عزیزانِ ذی وقار، اسی علی والے آں، علی پاک دے وی نوکر آں۔ اسی تے ایہہ نہیں نا آکھ سکدے بئی کوئی بندہ سانوں لین توں ہٹا سکدا اے۔ اسی کسے توں پچھ کے نہیں منیا مولا علی نوں، اسی رسول اللہ سرکار دے حکم دے مطابق منیا مولا علی نوں۔ جیویں میرے پاک نبی نے منوایا، اساں اونج منیا مولا علی سرکار۔ عزیزانِ ذی وقار، حضرت ام المومنین اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے وی نوکر آں، مولا علی دے وی غلام آں۔ اور بات یاد کر لو، اوس عقیدے تے آں جیہڑے عقیدے تے رسول اللہ دے او صحابہ آئے۔ جدوں میرے پاک نبی نے فرمایا، صحابہ تسی 313 ہو، مقابلے چ ہزاراں نیں، دسو تہاڈا کی ارادہ اے؟ میں صدقے جاواں، حضرت سعد کھڑے ہو گئے۔ عرض کردے نیں، سوہنیا، انج نہیں آکھاں گے فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون، کہ جاؤ تسی، جیویں حضرت موسیٰ دی قوم آکھیا سی، جاؤ لڑو تسی تے تہاڈا رب، اسی ایہہ بیٹھے آں۔ سوہنیا، انج نہیں، واللہ اگر تہاڈا حکم ہووے کہ عدن تک تہاڈے نال جاواں گے، سمندر تک، بڑا دور دراز کنارہ سی۔ سوہنیا، حکم کرو تے سمندر چ چھالاں مار دیاں گے، اپنیاں جاناں قربان کر دیاں گے، پر سوہنیا تہانوں چھڈ کے نہیں جاواں گے۔ ہائے ہائے، کیا عقیدے سن صحابہ۔ اک شعر سناؤ سر، زندہ حوالہ تے زندہ حوالہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے، ایہہ وی سنا دیو۔ تے اک شعر سناؤ سر اپنا، تیری نسلِ پاک میں۔ جی، انشاءاللہ، انشاءاللہ۔ توجہ ہے حضرات تہاڈی؟ بات دی سمجھ آ رہی؟ انج نہیں آکھیا کہ یا رسول اللہ اوکھا امتحان ہے تے سانوں ایڈے ڈاڈھے امتحان وچ پا چھڈیا جے، نہیں۔ عرض کیتی، یا رسول اللہ، اک جان نہیں، 100 واری آکھو تے اسی قربان ہون واسطے تیار آں، آ چکے آں۔ کسے کول ہتھیار نہیں تے کھجور دا سوٹا اٹھا لیا۔ او انج دے مرید تے نہ ہے نا، جیویں تے کوفے والے آئے۔ باقی نماز نتائی چا تے مگروں چھٹی کر گئے تے پائیاں جتیاں وی کوئی نہ۔ او انج دے مرید نہ ہے، او مرید انج دے ہے، یا رسول اللہ حکم کرو تے سمندر وچ چھال مار دئیے، تلواراں نہیں تے بھڑ جائیے، لباس نہیں تے کی ہویا؟ سوہنیا، سانوں تلواراں تے نیزیاں تے بار ہی مان ہی نہیں، سوہنیا، تیری نظرِ کرم دا صدقہ بھڑ جاں گے۔ اللہ اکبر۔ حفیظ جالندھری فرماندے نیں، نہ تیغ و تیر پہ تکیہ، نہ خنجر پر، نہ بھالے پر بھروسہ تھا تو اک کالی سی کمیلی والے پر۔ یا رسول اللہ، اسی کوئی ہتھیاراں دے بھروسے تے نہیں نا لڑدے پئے۔ اے جی کافراں دا لشکر سامنے آیا۔ رمضان دا مہینہ، روزے۔ میں صدقے جاواں، بندہ ناچیز نوں اس میدان وچ جان دا سعادت حاصل ہوئی ہے۔ او میدان دیکھیا جتھے رسول اللہ سرکار دا چھپر سی، او وی ویکھیا جتھوں ملائکہ آئے، او جگہ، اس جبل دا نام ہی جبل ملائکہ ہے، جتھوں رسول اللہ سرکار دی صحابہ دے نال موڈھے نال موڈھا لا کے جبریل امین تے فرشتے وی اس جنگ وچ حاضر ہوندے۔ عزیزِ من، ذرا دیکھو تو سہی، اودوں عتبہ، شیبہ تے ولید نکلے۔ ادھروں رسول اللہ سرکار دے تن انصاری صحابہ نکلے۔ جدوں آمنے سامنے ہوئے نا، تو انہاں نے پچھیا بھئی تسی کون ہو؟ انہاں کہیا، اسی مدینے دے انصار ہاں۔ انہاں کہیا، جی اسی تے محمد نوں آکھو، اساں انہاں نال نہیں لڑنا، ساڈے نال ساڈے جوڑ دے بندے گھلو، ایہہ تے کمی نیں۔ کوئی سمجھ آئی؟ انہاں اخیر سمجھا بھئی مدینے دے دہقان نیں، کسان نیں، انہاں نال لڑنا ہی ساڈی توہین اے۔ کسے نوں نیچ سمجھنا، کمی سمجھنا اور اوہنوں تھلے سمجھنا قومی اعتبار نال، ایہہ کفار دا طریقہ ہے۔ اللہ دا قرآن آہندا ہے، یا أیها الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ جعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ تے اللہ دی رسول دی نظر وچ نہ کوئی کمی ہے، نہ کوئی چودھری ہے، نہ کوئی عربی ہے، نہ کوئی عجمی ہے، نہ کوئی کالا ہے تے نہ کوئی گورا ہے، نہ کوئی سوہنا ہے تے نہ کوئی کوجھا ہے۔ کوجھے تے سوہنے، اعلیٰ تے ادنیٰ دا معیار نہیں، محمد مصطفیٰ دی غلامی اعلیٰ ہون دا معیار ہے۔ اے جیہڑا سمجھدا نا میں فلانا کمی ہے تے فلانا نیچ ہے تے میں چودھری ہاں تے میں وڈیرا ہاں تے میں سید ہاں تے میں فلانا، ایہہ چیزاں بعد وچ آندیاں نے، پہلاں ویکھیا جاندا ہے غلام مصطفیٰ ہیں۔ لہذا کمی سمجھنا اور حقیر سمجھنا، ایہہ مکے دیاں مشرکاں دا طریقہ سی۔ ایہہ رسول اللہ دے غلاماں دا طریقہ نہیں، نہ رسول اللہ اس نوں پسند فرماندے ہیں۔ تہانوں پتہ نہیں رسول اللہ نے بلال نوں کعبے دی چھت تے کھڑا کر دتا ہے؟ کمی تے چودھری the concept ہی ختم کر دتا ہے میرے پاک نے۔ کوئی کمی نہیں ہوندا، کوئی کمی نہیں اسلام وچ۔ ایہہ ہندوآں کول ادھار لیا ہے بندیاں نے طریقہ، بھئی فلانا کمی ہے تے فلانا چودھری ہے، فلانا چھوت ہے، فلانا شودر ہے، کھشتری ہے، ویش ہے، فلانا جی۔ اسلام وچ کوئی ذات پات نہیں۔ اسلام تے ذات پات دیاں بتاں نوں توڑن واسطے آیا ہے۔ جیہڑا اسلام ایہہ کانسیپٹ دیندا ہے کہ کسے عام بندے نوں وی کمی نہ آکھو، کیا اوہ اللہ دے پاک فرشتیاں نوں کمی کہن دی اجازت دیوے گا؟ العیاذ باللہ تعالیٰ۔ بندیاں نوں اپنی عاقبت دی فکر نہیں، جیہڑے رسول اللہ سرکار دے امتی ہو کے تو فرشتیاں دے بارے ایسے گھٹیا الفاظ استعمال کرن۔ اللہ انہاں نوں ہدایت عطا فرمائے۔ آپ نوں سمجھ آ رہی ہے حضرات کہ نہ؟ اوئے شعر کہنے جے تے اعلیٰ حضرت توں سکھو جیویں شعر کہی دے۔ تسی نویں شعر کہن لگے ہو۔ اعلیٰ حضرت نے رسول اللہ دی آل دی شان بیان کیتی، تسی سنی نہیں؟ میں قربان جاواں، میرے اعلیٰ حضرت فرماندے نے، تو ہے عین نور تیرا۔ واہ میرے امام احمد رضا، میں تیرے توں صدقے جاواں، تیری قلم دی سیاہی توں قربان جاواں۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا، سب ہے گھرانہ نور کا۔ انج احمد رضا شان بیان کردے نے حضور دی آل۔ بندے شعر لکھدے نے عجیب و غریب، لیکن فطرت انسانی ہے، غلطیاں تسلیم وی اوہ بندہ ہی کردا ہے جیہدے اندر اللہ پاک نے اینا شعور عطا کیتا ہوئے۔ میرے عزیز، میرے دوست، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سامنے کھڑے ہو گئے۔ انہاں کہیا، اسی تہاڈے نال نہیں لڑنا، تسی ساڈے جوڑ دے نہیں۔ کسے نوں ذات دی وجہ توں بے جوڑ سمجھنا، ایہہ مکے دیاں انہاں مشرکاں دا عقیدہ ہے جنہاں نوں مولا علی واصل جہنم کیتا ہے۔ میں کہیا، ساڈے جوڑ دے بندے گھلو۔ حضور سرکار نے حکم فرمایا تے حضرت امیر حمزہ، حضرت مولا علی سرکار، حضرت ابو عبیدہ، ہائے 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 ہائے، ایہہ جدوں میدان بدر دے اندر آئے نا، اللہ اکبر، فرشتیاں وی اوہ جنگ تکی ہے۔ میرے نبی پاک سرکار دے انہاں ترواں دا حضور نال نسبی تعلق وی ہے تے جیہڑے اگے والے آئے انہاں نال وی آ۔ توجہ ہے جناب؟ جیہڑے اگے آئے نا، انہاں نال وی ہا۔ عزیزان ذی وقار، جدوں انہاں آکھیا اسی انہاں نال نہیں لڑنا، حفیظ جالندھری فرماندے نے، یہ سن کر ابو عبیدہ، میر حمزہ، مرتضیٰ نکلے لگاتے نعرۂ تکبیر، وہ شیر خدا نکلے لگاتے نعرۂ تکبیر، وہ شیر خدا نکلے۔ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف، چرخ کون کانپ رہا ہے۔ حضرت مولا مرتضیٰ نکلے نے، ذوالفقار حیدری ہے، ہتھ چ، اللہ اکبر، میں صدقے جاواں۔ حضرت علی، میرے پاک مولا علی نکلے، اعلیٰ حضرت دی قلم تڑپی اے۔ آپ فرماندے نیں، شیر شمشیر زن شاہ خیبر شکن۔ کوئی لیاوے تے سہی ایہو جیہے لفظ جیہڑے اعلیٰ حضرت لے کے آئے۔ شیر شمشیر زن شاہ خیبر شکن، پرتو دست قدرت بہ لا۔ شاعری دی مت مر جائے، جیویں اعلیٰ حضرت نے حضرت علی دے ہتھ دی شان ایتھے بیان کیتی اے، ایڈی نفاست نال کوئی بیان کر سکے۔ اللہ دا ہتھ وی نہیں آکھیا، دست قدرت نہیں آکھیا، تے ساری دنیا توں اچا وی آکھیا۔ توجہ ہے حضرات کہ نہ؟ ایہہ نہیں حضرت علی دے ہتھ نوں اعلیٰ حضرت نے فرمایا بھئی اوہ دست قدرت ہے، دست قدرت نہیں آکھیا۔ توجہ ہے حضرات کہ نہ؟ جے دست قدرت آہندے تے فیر تے شرک ہونا۔ تے ہن اعلیٰ حضرت تے قلم ایدے اودے ہو جائے، ہو نہیں سکدا۔ ایہہ اج کل دے شعراء نیں نا، جنہاں دیاں قلماں بہک جاندیاں نیں، اعلیٰ حضرت دی قلم سجے کھبے نہیں ہو سکدی۔ اعلیٰ حضرت آپ وی اعلیٰ نیں، انہاں دی قلم وی اعلیٰ ہے، انہاں دا عقیدہ وی اعلیٰ ہے، تے انہاں دا خیال وی اعلیٰ ہے، انہاں دے لفظ وی اعلیٰ نیں۔ اسی اوہ عقیدہ تے نہیں رکھدے، حضرت علی نوں اسی خدا مننے آں، خدا نہیں مندے اسی۔ تے مصطفیٰ وی نہیں مندے، مرتضیٰ مننے آں، جیویں سائیاں منوایا ہے۔ تے آپ نے ایہہ نہیں فرمایا بھئی ایہہ اللہ دا دست قدرت ہے، دست قدرت نہیں آکھیا، تے آکھیا وی اے پر ونڈ نال دسیا ہے۔ توجہ ہے کہ نہ؟ پھر پڑھنا اور تسی لفظاں تے غور کریا ہے۔ میرے اعلیٰ حضرت فرماندن، شیر شمشیر زن شاہ خیبر شکن، پرتو دست قدرت بہ لا۔ ہائے ہائے ہائے۔ واہ احمد رضا، میں تینوں سلوٹ کرنا کہ توں مولا علی دے ہتھ دی جیویں شان بیان کیتی ہے، دنیا ساری عمر لگی جائے، ایہو جیہے لفظ ڈھونڈ ہی نہیں سکدی۔ پرتو دست قدرت پہ لاکھوں سلام۔ ایہہ ہے امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ۔ تاں ہی تے داغ دل وی جیسے بندے وی آکھیا نا، جس سمت آ گئے ہو سکے جما دیے، ملک سخن کی شاہی تجھ کو رضا مسلم۔ عزیزان ذی وقار، حضرت مولا علی سرکار سامنے آئے۔ انشاءاللہ اگلے جمعے تے پھر اسی مولا علی سرکار دا ذکر وی کرنا ہے تے علی علی وی کرنی ہے۔ ساڈے توں زیادہ علی علی کون کر سکدا ہے؟ توجہ ہے حضرات کہ کوئی؟ ساڈے توں ودھ علی علی کر سکدا ہی کوئی نہیں۔ ساڈے توں زیادہ مولا علی نوں من سکدا ہی کوئی نہیں، کیونکہ بندیاں منیا ہے اپنی مرضی نال، اساں منیا ہے رب تے رب دے رسول دی مرضی نال۔ ساڈے منن وچ تے بندیاں دے منن وچ فرق ہی ہے وے۔ عزیزان ذی وقار، میرے مرشد مولا علی آئے، میں صدقے جاواں، ذوالفقار حیدری اٹھی اے۔ اللہ اکبر۔ صحابہ کہندے نیں، ساریاں توں پہلاں مولا علی نے ولید دے ٹکڑے کر چھڈے نیں۔ پسینے آ گئے۔ جدوں وڈے برج ڈھہ جان تے نکیاں نوں آپے ہوش آ جاندی، بس اسی تے اڈ گئے۔ تے وڈا برج مولا علی نے پہلی وار نال ہی چا کے اوتھے دھر چھڈیا۔ سمجھ آئی کوئی نہ؟ حفیظ جلندھری فرماندے نیں، پسینے آ گئے، چھایا صفوں پر ایک سناٹا کہ زنگ آلود تلواروں نے سرداروں کا سر کاٹا۔ ہائے ہائے۔ بھائی سمجھ آئی کوئی نہ؟ پسینے آ گئے جدوں اک ضرب حیدری لگی۔ اوئے تسی ضرب حیدری دی گل کردے ہو، نعرہ حیدری نال بندیاں نوں پسینے آ جاندے۔ دسو گل ہے کہ نہیں؟ تسی ضرب حیدری دی تے شان ہی بڑی بلند ہے نا۔ ضرب حیدری دا مقابلہ کرنا دور ہے، نعرہ حیدری پسینے چھڑا دیندا ہے بندیاں۔ تاں ہی تے حفیظ جالندھری فرماندے نیں، پسینے آ گئے، چھایا صفوں پر ایک سناٹا، کہ زنگ آلود تلواروں نے سرداروں کا سر کاٹا۔ آ جیہڑے بڑے برج بنے ودے ہے، تے آہندے آ بئی انہاں دیاں تے تلواراں ہی کھڈیاں نیں، زنگ آلود نیں۔ انہاں ساڈے نال کی لڑنا ہے؟ او اکو ضرب جھلیتی نا تے ادھو ادھ پئے ہے۔ توجہ ہے کہ نا؟ تو حضرت علی نے اپنے حصے دے تے ٹکڑے کیتے ہی ہے نا۔ تے جے ویکھیا تے ابو عبیدہ جے لڑدے پئے تے زخمی وی ہو گیا ہے۔ آپ فرمایا، ٹھہر جا، علی آ رہیا ہے۔ عزیزان ذی وقار، تاں ہی تے علی دے بارے سنیاں دا کیتا، شاہ مردان علی، شاہ مردان علی۔ ہم مولا علی کا ذکر اسی انداز میں کرتے رہیں گے۔ توجہ ہے کہ نا؟ اہل سنت و جماعت، مولا علی دے غلاماں دی جماعت ہے، جیہڑے عقیدہ رکھدے نیں، شاہ مردان علی، شاہ مردان علی، شیر یزدان علی، شاہ مردان علی، شاہ مردان۔